روک لوے جگ سارا نوکراں رکنا نہیں سامک سکدے نے ذکر صدیق دا مکنا نہیں سب نے کہنا ہے ندی مل کے سامک سکدے نے ذکر صدیق دا روک لوے جگ سارا نوکراں رکنا نہیں روک لوے جگ سارا کاریاں رکنا نہیں سامک سکدے نے ذکر قرآن دا مکنا اسے عبادت وچ ہی جینا مل کے اسے عبادت وچ ہی جینا عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو آصل سلیمان دے نبی پاسیو غیور مسلمان بھائیو جدو میرے امام عالی مقام جیڑے والے عرض کرنا چاہ رہا جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو مبرے صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والو ان توجہ نال میری طرف ذرا بات سمجھانا چاہ رہا سوں جتنے کملی والے محبوب دے چوکیدار آئے جے اتنی خوبصورت مسجد بنائی ہے میں دعا کرنا جنہاں نے بنیاداں چ مشورہ دیتا ہوئے انہاں تو لے کے اج تک جڑے دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو اللہ جنت دا باغ بنا دے تے جڑے زندہ نے نسل در نسل اس مسجد دا خادم بنا دے وے میں بڑا خوش ہویا اس پنڈ دی مسجد دیکھ کے بیٹا بیٹھ جو پتر بیٹھ جو وہ کار ماون ستوندے جے جلسے مولویاں ستوندے جے بیٹھ جو میرا چان میرا مکھن میری ملائی انج نہ کریا کرو احمد مجتبی محمد مصطفیٰ نمان پتر اپنے ابے کو ہور لیا تو تے چان نے بائل چھوڑو اور گفتگو سنو ذرا دھیان نہ جدو سرکار مدینہ سرو قلب و سینہ احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو میریاں پہنا بھی دھیان نہ سن لن میرے ویر بھی دھیان نہ سن لن عرض کرنا چاہ رہا مسلمانوں اپنا کردار بدلو صحابہ سارا جگ کر دے اپنے اپنے رنگ وچ کر دے مگر جو صحابہ کر دے کوئی کر دے خدا را اپنا کردار بدلے جب تک ہم صحابہ جیسا کردار نہیں بنائیں گے ہمیں صحابہ کرنے کا کوئی فائدہ نہیں ملنا ہو کیونکہ نبی کے یاروں نے جو مصطفیٰ کو کرتے دیکھا ہو انہوں نے کیا تو آج تک ہم ان کا نام لے رہے اگر ہم نے وہ کر لیا جو صحابہ نے کیا قیامت تک لوگ ہمارا نام لیں گے 1500 سال گزر گئے نہیں عرض کردہ پیا مسلمانوں آج جتنے نوجوان آئے نہیں کوئی فیس بک ماڈل کوئی وانابی ٹک ٹاک ماڈل کوئی مسنجر ماڈل لاکی ماڈل یہ نوجوان میں نے دیکھا سوشل میڈیا پہ مجھے دیکھتے ہیں اور میں بھی ان کو دیکھتا رہتا ہوں اور میں سب کو آج آپ کے گاؤں میں پیغام دینے آیا ہوں میری یہاں پہنا بھی دھیان نہ سن لن میرے ویر ہوئے دھیان نہ سن لن احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے حضرت مولا علی پاک شیر خدا مالک غنیمت دے اندر حاتم تائی دی بیٹی نو لے کے آ رہے نہیں جڑے والے جوان مرداں چ جوان بیٹی کھڑی ہے مصطفیٰ دے یار نال لے کے آ رہے نہیں کسے ہاتھ نہیں لایا کسے ٹچ نہیں کیتا کسے رستے چ نمبر نہیں منگیا کسے ڈریس نہیں پوچھیا کسے اکھ چوک کے نہیں ویکھیا اینو صحابہ کہندے نے نبی دے یار لے کے کافر دی بیٹی نو مالک غنیمت چ لے کے آ رہے نہیں نبی نے بجا کے آئے آج صحابہ دا ذکر کیوں ہوندا ہے انہاں مصطفیٰ نو آن کے پوچھنا میں سونیا اے دے بارے تاڈا کی آڈر ہے صحابہ نے ہر کم کرن تو پہلا مصطفیٰ نو پوچھ دے سی اسی جناب اعلیٰ کام کر کے بھی مصطفیٰ نو نہیں پوچھ دے کہ ہن بنے گا کی نہ کر لگیا پوچھ دے نہ کر کے پوچھ دیں صحابہ اگر کوئی کام کر بھی لیندے سی نا تے پوچھ دے مصطفیٰ نو سی سونے ایدہ گناہ کیے ایدی سزا کیے ایدی جزا کی اگر سزا تے ایتھے ہی دے دو اوتھے اسی نہیں بدلہ دے سکتے ہے کوئی ایسی مثل تاڑے چو کسی نے جا کے پوچھیا وے مولوی جی میریاں 6 دھیاں نے تے میرے 6 پتر نے تے میرے منڈے آندے نے ساڑے نہ ہی زمین لا دے تے میرے نبی نے ایتھے کی کیا
یہ مسئلے نہیں کدی پوچھے، اے مسئلے ضرور پوچھے نے. ساڈا مولوی سنتا گھر پڑھ کے آندا ہے، گھرے پڑھدا ہے کہ نہیں پڑھدا؟ یہ مسئلے بڑے مولوی نے پوچھتے جی. ساڈا مولوی حجرے چ سیدھا ہی آندا، مسیتے وڑ جاندا ہے، نماز پڑھا کے چلے جاندا ہے. چلیا تینوں کی پتہ انہیں اتنے نفل پڑھے سنتا پڑھیاں نے تے تو اودے تے بلیم لاؤنا ہے، بدگمانیاں کرنا ہے. آ ذرا سن بیٹا توجہ ہے پتر ادھر دیکھو. عرض کرنا چاہ رہے ہیں ذرا لفظ سنن والا ہی. حاتم تائی دی بیٹی نو لے کے آ رہے نے. علی علی سارا جگ کردا ہے، اپنے اپنے رنگ وچ کردا وے، مگر جو علی کردا کوئی کوئی کردا وے. آج کتنے مسلمان نے جڑے اپنے آپ نو سید بھی کہلاندے نے، آل رسول بھی کہلاندے نے، پھر فلماں چ کام کردے نے، ڈرامیاں چ کام کردے، پھر سید نال کھاندے نہیں. ہائے دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے. زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں. آل محمد کو وہ مانتا ہے جن کی بیٹی کا حیا غیر محرم نہ دیکھے، جس کے پردے غیر محرم دیکھے، اس کا چہرہ نہ دیکھے. آج میں لکھاں سید تینوں فلماں ڈرامیاں چ کم کردے وکھانا ہے، جنہاں دی ماں فاطمہ دے کفن تے بھی غیر دی نظر نہیں پئی. سید کہہ لینا بڑا آسان ہے اور سید بن کے دکھانا بڑا مشکل ہے. صحابہ والا کہلا لینا بڑا آسان ہے. یہ باہر بینروں پہ لکھا ہے کہ یہ صحابہ والوں کی مسجد ہے، مگر صحابہ والوں کی مسجد کہلانا لکھانا بڑا آسان ہے، مگر صحابہ جیسے اس مسجد سے بن کے نکلنا بڑا مشکل. مسجد ہے، اس میں تعلیم ہے، ذرا سننے بڑا قیمتی. آپ کے بڑوں نے بنائی، تقریباً اس کو 50-100 سال تو ہوگا اس مسجد کو بنے، 100 سال ہو گیا ہوگا. پرانی مسجد ہے گاؤں کی ہے نا. منڈے پتر بیٹھ جو نیچے بیٹھ کے سنو، گفتگو ہے، گلا نہ کرو، چھوٹے چھوٹے بچے ذرا کنٹرول کرو. عرض کرنا چاہ رہے ہیں ذرا اللہ کو سننے والا ہی. آؤ نقشہ سمجھانا چاہنا نیو نسل یوتھ آئی ہے کہ انہاں نبی دے یاراں نو کیویں منیا، اپنے اپنے گریبان چ جانکی ہے. خالی بینر لا کے جھنڈے لا کے نعرے مار کے مسجد چ نہیں جانا، کردار نال لے کے جانا. عزیزاں نے من جتھے گلاب دا پھول ہوندا ہے او دے نال کنڈا بھی ہوندا ہے. ایدا مطلب ہے اگر گلاب کہے میں نہیں لگنا، ایتھے کنڈے بڑے نہیں تے پھر گلاب دا حسن نہیں، گلاب نہیں بن سکدا. ایدا مطلب ہے ذرا لفظ سنن والا ہے میریاں بہناں بھی دھیان نہ سن لن. عرض کردا پیا میں اللہ عمر چ برکت فرمائے، صحت والی ایمان والی زندگی دے. عرض کردا پیا عزیزاں نے من او ساتھ نہ پڑا میرا چان ادھر ایسا اللہ دی عمر چ برکت فرمائے. جا تیری ساس ساری عمر تینوں چھوٹا گوشت کھوائے، گوبھی دے نیڑے نہ لے جائے، میرا چان آیا وے. بڑیاں محبتاں کردا اللہ عمر چ برکت فرمائے، صحت والی ایمان والی زندگی عطا. میرے بھائی اکبر صاحب آئے نے، نب جی جتنے دوست احباب آئے نے نال شام دے آن کے بیٹھے نے. ذرا لفظ سنن والا کتنے دوست احباب آئے نے. ایتھے ایک بچہ سی اللہ دی قبر نو جنت دا باغ بنائے، بڑا میرے نال پیار کردا. کی نام بھائی سن مینوں لین واسطے اگوں گئے سی، انہاں دا بھائی فوت ہو گیا ایکسیڈنٹ ہویا سی. عمر اللہ پاک دے بچیاں نو صبر دوے، میرا بڑی محبت کردا سی میرے نال. ہن لفظ سنن والا ہے ماں ذات دے کاجل والے نبی نو ماننے والو. حاتم تائی دی بیٹی نو لے کے نبی دے یار آ رہے نے، جڑے ویلے جوان مرداں چ جوان بیٹی کھڑی ہے. میرے آقا دی نظر پے گئی ہے. سنو اپنیاں بیٹیاں دیاں ویڈیو بنانے والو، اپنیاں بیٹیاں نو فیس بک آئی ڈی بنا کے دینے والو، اپنیاں بیٹیاں نو ٹک ٹاک آئی ڈی بنا کے دینے والو، اپنیاں بیٹیاں دیاں مہندیاں نکالنے والو، اپنیاں بیٹیاں نہ قوالی نائٹ کرانے والو، اپنیاں بیٹیاں دا فوٹو سیشن کرانے والو، اپنیاں بیٹیاں نال فوٹو سیشن کرانے والو. چھٹیاں آون تے اپنیاں بیٹیاں نو کزناں دے نال 2-2 مہینے کٹھے بٹھانے والو، کزناں دے نال 2-2 ہفتے کٹھے بٹھانے والو. جی میری مامی کا بیٹا میرے پھپھو کا بیٹا ہے، ہمارا فرسٹ کزن آیا، تھرڈ کزن آیا ہے. آج میں آصر سلیمان بتا جاؤں ہم کیسا اسلام
اسلام لے کر بیٹھے ہیں. نبی کے یاروں کا اسلام کیسا ہے؟ حاتم طئی دی بیٹی سامنے کھڑی ہے, دولہا سامنے اج حاصل سلیمان دا ہے. اپنے دولہا دلہن نو سامنے بٹھا کے فوٹوگرافر نو کیمرہ مین نو کہندا ہے کہ رج کے میری بیگم دے فوٹو سیشن کر. اللہ دی قسم ہے دولنا ساری زندگی اپنے خامن دے نے حکم نہیں ماندیاں جنیاں اس کیمرہ مین دے حکم ماندیاں نے. گڈی تو اتر دیاں دی ویڈیو باندی ہے, کمرے چ جاندیاں دی ویڈیو باندی ہے, بیٹھتے بیٹھیاں دی ویڈیو باندی ہے, دودھ پلائی دی رسم دی ویڈیو باندی ہے. ہتھاں چ ہاتھ پا کے دولہا دلہن پھیریاں لے رہا وے. ودا میں تم نصارا تمدن میں تم ہنود. یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود. دل سے اپنا جی لفظ سننے والا ہے, زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل, دلوں نے کہا مسلم نہیں تو کچھ بھی نہیں. میں کملی والے کو لے چلاؤ. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. جس نبی دا کلمہ پڑھیا وے اس نبی کریم دی بارگاہ چ حاتم طئی دی بیٹی کھڑی ہے. جناب جی سنو مسیح العقیدہ دی بیٹی کھڑی ہے. حاتم طئی مسیح سی عیسائی سی جڑے والے سامنے کھڑی ہے. حاتم طئی دی بیٹی ہے. مسلماناں دے نبی دی نظر پئی ہے, کملی والے محبوب دی نظر پئی ہے. سرکار نے فرمایا غلاموں پیچھے ہٹ جاؤ, آقا تاڑے منکر دیتی ہے, تاڑے دشمن دیتی ہے. جنگاں چ سب کو جائز ہوندا وے. میرے کملی والے نے اج کر کے کالی کملی اتاری ہے. ذرا سنیا جے دھیان دے نال, انج کر کے مصطفیٰ نے کالی کملی اتاری ہے. کافر دی تی دا سر گجیا وے. فرمایا غلاموں تی کافر دی ہوے تی مسلم دی ہوے, تیاں سب دیاں سانجیاں ہوندیاں. فرمایا تی کافر دی ہوے تی مسلم دی ہوے, تیاں سب دیاں سانجیاں ہوندیاں نے. میرے نبی نو اپنی زینب دا پردیس یاد آ گیا. او شالا مرن نہ ویر کسے دے, نہ ہون نہ مانیا بہنا. او جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. اج پرا بہناں نو چھڈی پھردے نے, بہناں پراواں نو چھڈیاں پھردیاں نے. پر میں ہاتھ جوڑ دینا لکھ گھر چ بہن نہ لڑیا ہوے, پر بہن دے سہریاں نو پتہ نہ لگے کہ برا بہناں نہ نہیں ملدے, برا بہناں نہ بول دے نہیں. نہیں تے سساں کتیاں دے بھانڈیاں چ پانی پیاندیاں نے, آندیاں نے لیا پچھلیاں نو تے میں ظالم سساں نو ہی پیغام دواں گا. نہیں بہنا کدی نہ کمی تیرے پچھلے مر گئے نے. جدا فرشتے نہ ہوے او دارش عظیم تے ہوندا ہے. میں اپنے بھائیاں کے بھی ہاتھ جوڑ دینا ہے, کدی تی کر لڑی وی ہوے او دے سہریاں نو پتہ نہ لگے. عید شبرات آوے تے نال پہنچ جاویں, سس نو پتہ نہ لگے. ماپے نہیں بول دے, بہناں دے ویرا بھرا نہیں بول دے. آندے نے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے بیکے. میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے. تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں, ساڈا کیڑا زور بابلا. جدو چڑھن تیاں نو جوانیاں, ماپے دے دے دور بابلا. نیویں بیٹیاں والے جان دے نے, میری آنکھاں چوں آنسو کیوں, ممی 3 بیٹیاں دا باپ ہے. میرا پالنیاں بڑیاں سوکھیاں نے, اے تیاں نہیں وستا جہیز بنانا بھی ماپیاں لی بڑا سوکھا ہے. پر گیٹ کار دا کھول کے پیار دے کے گڈی چ بٹھانا بڑا اوکھا ہے, ڈولے پانا بڑا اوکھا ہے. جدو بیٹی ویکھ دیے اصل سلیمان دے اندر باپ بیٹی نو پیار دین لگیا روندا ہے. ابو مکان بنائے تے ڈولیا نہیں, بیٹی سیٹ بنایا تے ڈولیا نہیں. ابا گڈی دتی تھی نو تے ڈولیا نہیں, زیور بنایا تے ڈولیا نہیں, رضائیاں بنائیاں تے ڈولیا نہیں. میرے واسطے سارا جہیز بنایا, پھر نہ جی پٹ سیٹ پھرنی سیٹ فرنیچر بنایا تے ڈولیا نہیں. ابو ہن کار چ بٹھان لگیا کیوں ڈولے ہیں؟ بیٹا اج میں جگر دا ٹکڑا لا کے گھڑی چ بہا دیتا ہے. دنیا دا دوستا اوکھا مرحلہ, کدے سس نو گال نہ دیں, سورے نو گال
گال نہ دے سراندے پراندے وال ویکھیا کر باپے سورے آئے ہون سراندے بٹھایا کر پیراں لے پاسے آ پیا کر کے ہو اس باپ دے آنسواں دا تو مول نہیں دے سکدا 20 سال تیری بیگم نو نے پڑھایا کالج چھڈن گیا لین گیا سکول چھڈن گیا لین گیا جدن باپ ڈولے پاندا واہ دنیا دیا سونے ربا کے کھیڈر چاہیے کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پھڑائی جگ جگ جیون سونے ربا میرے ویٹ جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پے گئیاں وے ہائے بابل میریاں گڈیاں تیرے وال جتنیاں اکھاں رو رہیاں نے بزرگ رو رہے نے سجن تے متر رو رہے نے بھائی رو رہے نے اللہ آپ کی عمر میں برکت فرمائے اللہ آپ کو اس کا جزائے خیر عطا فرمائے ذرا لفظ بڑا درد والا ہے جتنے میرے دوست احباب آئے ہیں کل بڑی میں خود رو پیا تسی رو پے جے میں چاہنا تیرے دل وچ درد والا آواز بٹھا کے جاواں ذرا سنیے لفظ بڑا قیمتی ہے اس دن باپ مر جاتا ہے جتن جناب بیٹی کو دکھ آئے ہائے میں نے اتنا پیار سے پڑھایا لکھایا پھر بھی سسرال والے اس کو سکھ نہیں دیتے ذرا سنیے لفظ ذرا دھیان نال کتنے بیٹے بیٹھے سسر کو گالی دیتے ہیں سکول دے بوئے اگے بیوی تیری پڑھ رہی ہے تو بچے باپ کھڑا ہویا ہے انہیں بچے تیرے پڑھانے نہیں پر باپ سردی چے باہر کھڑا ہے اندر میری بیٹی سکول پڑھ دی پئی ہے ذرا سنیا جے میں ہاتھ جوڑ دینا نہ بابے آگے جیڑیاں عورتاں کہندیاں کہ بہو کو گھر سنبھالنا نہیں آتا نو گھر سنبھالنا نہیں آندا مونا پھبے کٹن سسا نو پیغام دینا ہے حیا کریا کر جنس نو جنس پیاری ہوندی ہے تو عورت دے روپ دے سپنی بن گئی ہے تو عورت دے روپ دے ٹھویں بن گئی ہے تو عورت دے روپ دے اندر سپنی بن گئی ہے تینو جنس پیاری نہ رہ گئی تو بہو نو نہیں گھر سنبھالنا نہیں آندا میریاں 3 بیٹیاں نے بزرگ ایک بیٹا ہے میری بیٹی ام ایمن مینوں کہندی پاپا یہ جوتا پیچھے اتارو میں نے بولا بیٹا کیوں پاپا میں نے ابھی صفائی کی میں کتنی دیر کل نہ لا کے رویا یہ مینوں پتا وے میں مکان چھڑ جانا ہے میں صفائی نہیں کراں گا مینوں پتا وے میں آصل سلیمان دی زمین چھڑ جانی ہے میں ویرا کرایا نہیں ماراں گا روڑی نہیں پاواں گا میں کھال نہیں کھالاں گا مدعا کڈن نہیں جاواں گا کیوں مینوں پتا میں زمین چھڑ جانی ہے میں ویچ دیتی ہے اللہ دی قسم بیٹیاں انمول رشتہ ہے پتا بابل دا ویڑا چھڑ جانا ہے پر بابل دے ویڑے روز صاف کر دیا نے بابل دے کمرے نت صاف کر دیا نے بڑا درد والا جملہ ہے ہائے میرے ربا تیریاں شاناں نے اور میرے بزرگوں کدی بیٹیاں دا حق نہ کھانا کدی بہناں دا حق نہ کھانا آج کتنے ماں باپ بیٹیوں کو زکات دے رہے بھائی زکات دے رہے ہاتھ جوڑتا ہوں خدا نے ان کو فقیر نہیں بنایا تم بھی فقیر نہ بناؤ اصل سلیمان جے جدوں بیٹی دا خامد فوت ہو جائے سارے برا کٹھے ہو کے باپ کول جایا کرو ابو ساڈی بہن بیوہ ہو گئی ایدا مکان چو 20 لاکھ حصہ بندا ہے اینو دے دیے ایدے بچے پڑھ دے رہن گے ایدا کم چلدا رہے گا ساڈے اگے ہاتھ نہیں کرے گی آج کتنے ظالم سور کھا کھا کے اپنے جسم کو 3 پیپے چربی سے بھر لیا مگر بہن کو زکات دیتے پترانا اس کا حق نہیں دیتے وہ دا حصہ نہیں دیندے آج کتنے دوست بیٹھے نے میں بیرا پوچھنا چاہنا ہے تجتاں پڑھنا ہے داڑیاں رکھدا ہے نمازاں پڑھنا ہے سہ روزے لانا ہے چلے لانا ہے تبلیغ چ جانا ہے وہ سارے کام چنگے کرنا ہے بہناں دا حق رگڑ کے پھر آنا میں جنت جاواں گا تیاں دا حق رگڑ کے اینی انہاں مرضی نال معاف کیتا ہے کون مرضی سے معاف کرتا
پتا ہے انہاں نوں پتا ہے میرے بھراواں نے مینوں ملنا نہیں جے میں حصہ لے لیا تے بھتیجیاں ملنا نہیں پرجائیاں نے ملنا نہیں یہ گندا معاشرہ امانت کو کھا کے خوش ہوتا ہے سورۃ انفال اگے روزے آ رہے نے تساں تراویحاں پڑھنیاں نے مینوں پتا لوکاں نے مسجداں پڑھ دینیاں ہے پر قرآن پڑھ دے جے قرآن پڑھ دے جے عمل کنے کرنا ہے سورۃ انفال ان اللہ لا یحب الخائنین اللہ خائن نہ پیار نہیں کردا پر میں اصل سلیمان دے بزرگاں نو پیغام دے جاؤ ایک میری گل یاد کر لاؤ پت کو پت ہو جاندے نے دھیاں ماپیاں دیاں بیماریاں سام لیندیاں نے دھیاں ماپیاں دے جنازے سام لیندیاں نے پتر 2 منٹ روندے تے چپ کر جاندے دھیاں میں ویکھیا ایتھوں ٹیلی فون جاوے ویر خیر میں پتو کی تو بول رہا میں جل کے پاڑویں تھے تو بول رہا میں پرانے کانے نصیب آباد تو بول رہا بے ویر ایس والے فون بہن تیرا بابا اللہ نو پیارا ہو گیا ہے پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے رات دی گڈیاں لے کے تر پیندیاں سارے راہ گڈی چوپاوے تیاں روندیاں ہوندیاں نے ایڈے درد نہ روندیاں گلیاں دے کاکھڑوا دیندیاں نے بے بابل ساڈا چڑیاں دا چمباؤ اسی ہڈ گڈ جانو بے بابل تیرنا تے ساڈیاں بہاراں واسدیاں سی تیرنا تے ساڈے پیکے واسدے سی میرے ہوندیاں کوئی نہ پوچھے تیرے موہیاں سانو کون پوچھے پر ایک میری گل یاد کر لاؤ جتن تیری اصل سلیمان چو منجی ترنی ہے ادن ایک کہانی بھی نال ہی مک جانی ہے تیریاں شہزادیاں تیاں اس گھر دیاں مالک نہیں رہنیاں تیریاں نواں دیاں نوکر بن جانیاں نے اللہ اکبر ناکنا اٹھ کے پانڈے مانجیا کر تیری بادشاہی قبراں چ جا ستی ہے ایک میری گل یاد کر لاؤ میریاں بہناں بھی دھیان نہ سن لن میرے ویر بھی دھیان نہ سن لن لفظ بڑا درد والا ہے اللہ جاندا جنے بیٹھے جے لفظ سنن والا ہے میریاں بہناں بھی سینے دے نال لے لو میرے ویر بھی جناب لاؤ اپنے دل وچ گلاں لے جاؤ جنے دوست باپ بیٹھے نے ایک ایک بات تے اپنے جناب والا دل وچ لے جاؤ جنے دوست باپ آئے نے ذرا سنن والیاں باتاں نے عرض کرنا چاہ رہا میں بڑا درد والا جملہ کہن لگا میں شہراں ورکاں چ بابا فوت ہو گیا گجرا حالے دا واقعہ ہے او دے جنازے نال بڑے بڑے لوگ شامل نے سنو سنو پتراں دے نام جائیداد لانے والو بیٹیاں دے حق کھانے والو پت کپت ہو جاندے نے دھیاں ماپیاں دیاں بیماریاں سام لیندیاں نے اے دے جنازے نال بڑے بڑے لوگ شامل نے مانت چو خیانت کرنے والو حقاں تے ڈاکا مارنے والو اینو بیٹیاں کہندے نے اللہ اکبر سامنے کھڑے نے آندی اتنا بیلا جنازہ منام چ پیا ہے تے جناز گاہ چ بڑے بڑے سیاستدان کھڑے نے تے دے پتر بھی کھڑے بھرا بھی کھڑے نے آن والا پاپا کڑا آندا لوکو میں 12 لاکھ روپیہ لینا اے دی میت نو ایتھے رکھ دو میں جنازہ نہیں پڑھن دینا اے دے پتر بھی چپ نے اے دے بھرا بھی چپ نے اے دے پتر بھی چپ نے اے دے بھرا بھی چپ نے اے دے پتر بھی چپ نے اے دے بھرا بھی چپ نے اے دی بیٹی نو پتہ لگا میرے بابل دی میت روکی ہوئی ہے دوڑی دوڑی آئی جناز گاہ وچ آندی وے میرے بابل دے بیلی آؤ قرضہ میں اتار داں گی میرے بابل دی منجی میں تو ویکھی نہ جائے آدھا نہیں مینوں ابھی چاہیدا ہے انہیں کناں دیاں ڈنڈیاں اتار دتیاں ہتھاں دیاں مندریاں تے بریسلٹ اتار دتے آندی لے وے میرے بابل دے بیلی آؤ ابھی تے میں اتنے جوگی ہیں قرضہ میں اتار داں گی بابا اچھی اچھی رون لگ پیا آندا لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا آیا یہ دی مان سی میرے کول آندا سی میں مراؤ میرے وارثاں نو دے دیوی جے میں کہندا میں 12 لاکھ دینا آیا یہ دے پترا آکھنا سی میں وارث ہے بھراواں آکھنا سی میں وارث ہے پر آندا اج پتہ لگا ہے مویاں دا کون وارث بندا ہے آندا تھیاں کر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں
ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਦੁੱਖ ਆਵੇ ਬੁੱਕ ਬੁੱਕ ਨੇ ਰੋਂਦੀਆਂ ਮਾਪਿਆਂ ਦਾ ਦੁੱਖ ਸੁਣ ਰਾਤ ਤੁਰ ਪੈਂਦੀਆਂ ਤਵੇ ਉੱਤੇ ਰੋਟੀ ਹੋਵੇ ਰੋਟੀ ਭੁੱਲ ਜਾਂਦੀਆਂ ਓਏ ਅਸਲ ਸੁਲੇਮਾਨ ਦੇ ਕਬਰਸਤਾਨ ਚ ਪੁੱਤਰ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਵੀ ਨਹੀਂ ਜਾਂਦੇ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾਦੇ ਦੀ ਕਬਰ ਵੇਖ ਆਵਾਂ ਤੇ ਧੀ ਵਿਆਹੀ ਹੋਵੇ 200 ਮੀਲ ਤੇ ਮਸਜਿਦ ਚੋਂ ਐਲਾਨਕਾਰੀ ਬਿਲਾਲ ਸਾਹਿਬ ਕਰਨ ਲਾਮਾ ਅਸ਼ਰਫ ਤਾਹਰ ਸਾਹਿਬ ਐਲਾਨ ਕਰਨ ਹਜ਼ਰਾਤ ਮਸਜਿਦ ਦੀ ਛੱਤ ਪੈਣੀ ਹੈ ਤੇ ਬੇਟੀਆਂ ਦੀ ਪੁੱਤਰ ਆ 1000 ਦੀ ਇੱਕ ਬੋਰੀ ਸੀਮਟ ਦੀ ਆਪਣੇ ਨਾਨੇ ਦੇ ਨਾਮ ਦੀ ਮਸਜਿਦ ਚ ਦੇ ਆਓ 200 ਮੀਲ ਤੇ ਵੀ ਪਿਓ ਦੀ ਕਬਰ ਨਹੀਂ ਭੁੱਲਦੀਆਂ ਉਹ ਨਲੈਕੋ ਕਿੱਲਿਆਂ ਦੇ ਮਾਲਕ ਬਣ ਗਏ ਜੇ ਲੈਂਡ ਕਰੂਜ਼ਰ V80X ਗੱਡੀਆਂ ਝੂਟੀਆਂ ਜੇ ਨਾ ਕਦੀ ਪਿਓ ਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ ਈ ਨਾ ਕਦੀ ਪਿਓ ਦੀ ਕਬਰ ਤੇ ਗਿਆ ਹੈ ਨਾ ਕਦੀ ਮਸਜਿਦ ਜਾ ਕੇ ਪਿਓ ਲਈ ਦੁਆ ਕੀਤੀ ਹੋ ਧੀਆਂ 700 ਮੀਲ ਤੇ ਵੀ ਵਿਆਹੀਆਂ ਹੋਣ ਆਂਦੀਆਂ ਨੇ ਮੌਲਵੀ ਜੀ ਮੇਰੇ ਅੱਬੂ ਲਈ ਦੁਆ ਕਰਿਆ ਜੇ ਮੇਰੀ ਮਾਂ ਲਈ ਦੁਆ ਕਰਿਆ ਜੇ ਅੱਜ ਕਿਤਨਾ ਗਲਤ ਮੁਆਸ਼ਰਾ ਹੈ ਭੈਣਾਂ ਦੇ ਹੱਕ ਖਾਈ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਧੀਆਂ ਦੇ ਹੱਕ ਖਾਈ ਜਾ ਰਿਹਾ ਹੈ और सारी दुनिया दे लोगों कहते हमें कश्मीर चाहिए हमें फलस्तीन चाहिए पता कितना बड़ा गजा है 40 मील लंबा है 14 मील इस तरह चौड़ा है हजरत हाशिम की वहां कब्र है हजूर के परदादा की कब्र है और मेरे सारे दोस्तों उनसे इतनी बड़ी जमीन मांगने वालों कि हमें कश्मीर फलस्तीन वापस दो असल सुलेमान हुए चे तू सकी भैन सकी धी नूं एक कनाल हिस्सा नहीं दे सकदा ते गल्ला उन्हां दियां करदा फिरना है आज अपने अपने गिरेबान में जंग के हमने इनसे कितनी वफा की है लामा साहब बैठे हैं और दोस्त बाप बैठे हैं इनको पूछना ये शेखुपुरा में लोगों के मरब्बे किल्लों के मालिक हैं इनके घर के पास लोग कौन बेटियों को हक पूरा दे रहा है कौन अपने रिश्तेदारों को हक दे रहा है मैं लफ्ज़ समझाना चाहना जिन्ने बॉस बैठे जे बड़ा कीमती जुमला है जे पल्ले बनने मेरे नबी करीम ते किसे गंदी ओजरी छोड़ दी थी आज भी फैसला तेरे हाथ च बीमारों में ਧੀਆਂ ਰਾਤ ਪੂਰੀ ਕੋਲ ਬੈਂਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤਰ ਸਿਗਰਟ ਵੀ ਲਾ ਲੈਂਦੇ ਨੇ ਇੱਥੇ ਮਈਤ ਤੇ ਵੇਖ ਲਿਆ ਕਰ ਮੁੰਡੇ ਬਾਹਰ ਮੋਬਾਈਲ ਤੇ ਗੱਲਾਂ ਕਰ ਰਹੇ ਹੁੰਦੇ ਅਖਬਾਰ ਪੜ੍ਹ ਰਹੇ ਹੁੰਦੇ ਪਿਓ ਦੀ ਮਈਤ ਪਈ ਹੁੰਦੀ ਏ ਸੱਸ ਸਹੁਰੇ ਨੂੰ ਜਾ ਕੇ ਬਿਸਤਰੇ ਵਿਛਾ ਕੇ ਦੇ ਰਹੇ ਹੁੰਦੇ ਮੇਰੀ ਸੱਸ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋਵੇ ਸਹੁਰਾ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋਏ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਬੇਟੀਆਂ ਪਾੜਵੇਂ ਤੇ ਤੁਰੋਂ ਲੱਗ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਬੱਚੇ ਭੁੱਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਪੈਗ ਭੁੱਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਅੱਬੂ ਦੀ ਮਈਤ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਸਾਰੀ ਰਾਤ ਰੋਂਦੀਆਂ ਏ ਲੋਕੀ ਸੌਂ ਜਾਂਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਕਪੜਾ ਪਿੱਛੇ ਕਰਕੇ ਅੱਬੂ ਇੱਕ ਵਾਰ ਬੋਲਤੇ ਸਹੀ ਤੇਰੀ ਧੀ ਰੋਂਦੀ ਆਈ ਏ ਸਾਰਾ ਜੱਗ ਚੁੱਪ ਬਹਿ ਜਾਂਦਾ ਏ ਧੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਏ ਜਨਾਜ਼ਾ ਉੱਠਦਾ ਮੰਜੀ ਖਿੱਚਦੀਆਂ ਏ ਮੈਨੂੰ ਲੋਕੀ ਪੁੱਛਦੇ ਮੌਲਵੀ ਜੀ ਆ ਧੀਆਂ ਮੰਜੀ ਖਿੱਚਦੀਆਂ ਕਿਉਂ ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰੀ ਬਾਦਸ਼ਾਹੀ ਰੁੱਸਣ ਲੱਗੇ ਰੋਵੇਂਗਾ ਕਿ ਹੱਸੇਗਾ ਕਹਿੰਦਾ ਰੋਵਾਂਗਾ ਬਾਦਸ਼ਾਹੀ ਕੌਣ ਗਵਾਉਂਦਾ ਏ ਮੈਂ ਕਿਹਾ ਧੀਆਂ ਤਦ ਰੋਂਦੀਆਂ ਇਹਨਾਂ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਟੁਰ ਚੱਲਾ ਏ ਜਾਂ ਜੀ ਸਵੇਰ 6 ਵਜੇ ਉੱਠਣ ਕੋਈ ਟੋਕ ਨਹੀਂ ਸਕਦਾ ਚੀਜ਼ ਮੰਗਣ ਤੇ ਕੋਈ ਰੋਕ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੈਂ ਆਪਣੀਆਂ 3 ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਇੰਨਾ ਪਿਆਰ ਦੇਣਾ ਹੈ ਕਈ ਵਾਰ ਬੇਗਮ ਪੁੱਛ ਲੈਂਦੀ ਏ ਇੰਨਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਜੇ ਧੀਆਂ ਨਾਲ ਮੈਂ ਕਿਹਾ ਸੱਸਾਂ ਸਹੁਰਿਆਂ ਤੇ ਜਾ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਪਿਆਰ ਨਹੀਂ ਮਿਲਣਾ ਕਿਉਂ ਸੱਸਾਂ ਦੁੱਧ ਮਿਣ ਕੇ ਦਿੰਦੀਆਂ ਰੋਟੀਆਂ ਗਿਣ ਕੇ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਇਹ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਘਰ ਹੈ ਜਿੱਥੇ ਬੇਟੀਆਂ ਬਾਦਸ਼ਾਹੀ ਕਰਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਸਭ ਅੱਗੇ ਅਪੀਲ ਕਰਾਂਗਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਰਦਾਰ ਦੇਖਿਆ ਜੇ ਲਕਦ ਕਾਨ ਲਕੁਮ ਫੀ ਰਸੂਲਿल्लाह ਉਸਵਤੁਨ ਹਸਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਬੀ ਉਸਵਾ देखो हजूर दी बेटी दा उसवा देखो सुनिए सुनिए जरा ध्यान से उसवा
रसूल देखो, अपना करदार देखो। किसे आन के क्या फातिमा तेरे बाबे ते किसे गंदी ओजरी सुटी है। ओए मापिया नू जेलां वखाउण वाले हो, मापिया नू परियां च जलील करने वालो, मापिया नू थप्पड़ मारने वालो, माँ बाप नू आंदे जे डोंट टच मी लाइफ, तुम कौन होते हमारी जिंदगी में इंटरफेयर करने वाले, ये भी औलाद है। तेरे बाबे ते किसे गंदी ओजरी सुटी है। आंदी अच्छा दौड़ी दौड़ी आई बैतुल्ला विच, मेरे नबी तो ओजरी परां करके आंदी है अबू ए मक्के दे काफर नहीं जानदे मेरे बाबे मुहम्मद दियां किड़ियां शानां ने। सरकार दे कंधे मुबारक नु सहारा दे के बेटी ने गल ना ला लिया। मेरे नबी के आंदे ने शाला जिवें जवानियां माने हो मेरी लाड फातिमा, अपने बाबे नु पुत बन के वखाण वाली मेरी दलेर फातिमा, अपने बाबे दे दर्द नू अपना दर्द समझन वाली हो मेरी शेर फातिमा, अपनी मां खदीजा दी तस्वीर बन के मेरा गम वंडाउण वाली मेरी गम खार फातिमा, अपने बाबे नू पुत्र बन के वखाण वाली हो मेरी दलेर बेटा फातिमा, अपने बाबे दे दुख नू अपना दुख समझन वाली हो मेरी धी फातिमा। आज कितने दोस्त बाप रो रहे, मैं देख रहा चेहरे नहीं हिल रहे, सिर नहीं हिल रहे, एडी तवज्जो ना लोग गुफ्तगू सुन रहे ने। मैं समझाना चाहना है ओए लोगो, पुत्र दुनिया च दगा दे जांदे ने, धीयां कदी मापिया नू दगा नहीं देंदियां। आखड़े बड़े लफ्ज़ समझान लगा है, बेटियां मैं वेखिया घरों मापिया नाल लड़ के भी चले जान ते मां प्यो ना मिलन दी कोशिश करदियां। अबू एक बार ही सुलह कर लै, लफ्ज़ सुनो जरा तवज्जो नाल, बड़ा कीमती जुमला कहन लगा मैं। इत्थे खुल्लिया वाले च एक लड़की ते लड़के दी शादी हुई, फैसलाबाद दा वाकया। मैं 7 साल जुमा पढ़ाया फैसलाबाद ते गल सुनिया जे बड़ी कीमती है। ते इत्थे मुंडियां ली मठियाइयां वंडदे न, इन्हें अपनी बीवी नू क्या कर्मां लिए लड़ाई किवें मुकनी है। कहंदी है मैनू ते पता नहीं, आंदा तेरे मां प्यो होण ते तू दरवाजा नहीं खोलना, मेरा माई बाप आवे ते मैं नहीं खोलना, ते लड़ाई मुक जाएगी। रोज लड़दे ने, कुदरत मालक दी पहले लड़के दे मां बाप आए, इस मुंडे ने मां बाप लिए दरवाजा बंद कर दिता। मां बाप रोंदे रोंदे वापस चले गए। चंद दिन गुजरे, लड़की दा मां बाप आया, इस शामा तक दरवाजा नहीं खोलिया। शाम तो बेटी दी मां वापस जान लगी, बूहे अगे रो पई, अच्छा धीए मैं ते 9 महीने पेट च रखिया सी, तू अज बूहे तो खाली मोड़न दई है, मां ली बुआ नहीं खोलिया। इन्हें कहा सी जा मैनू रख ला या मापे रख ला। लड़की ने कहा ठीक है कसम पूरी करांगे, तू ही मापे छड़ दे ते मैं भी छड़ दवांगी। पर शाम दा वेला ये जेड़े वेले जनाब मां वापस जान लगी, लड़की ने हाथ खावन दे हाथ चो छड़ाया, बुआ खोल देता है। जेड़े वेले दरवाजा खोलिया ना, मां बाप नू बाजू पकड़ के अंदर ले आई। ये खावन ने लड़ाई नहीं की, झगड़ा नहीं किया। 1 साल बाद बेटा पैदा आया, इन्हें खुशी नहीं की। फिर बेटा पैदा आया, खुशी नहीं की। फिर बेटा पैदा आया, खुशी नहीं की। लोकां वेखिया यार मुंडा जमदा, मुबारक लैंदा भी नहीं, मुबारक देंदा भी नहीं, खुशी करदा भी नहीं, मठियाई वंडदा भी नहीं, हसदा भी नहीं, खुश भी नहीं हुंदा। इनू चौथी बेटी अल्लाह पाक ने दे दित्ती। इन्हें लोकां च मठियाई वंडी, जिधर मठियाई देन जावे रिश्तेदार आखन यार 3 मुंडे जम्मे ते खुशी नहीं मनाई, अज मठियाइयां लैके आ गया मैं। 3 बेटे जम्मे ते खुशी नहीं मनाई, अज खुशी लैके आ गया है। आंदा कीके ते आया जे मैं दसांगा, अपनी बेटी दा कीका रख लिया है। आंदा कीके ते आया जे ते मैं दसांगा। एक पासे ससुराल बैठाए, एक पासे पेके बैठाए, ते विच बेटी चुक के खड़ा हो गया ते उच्ची उच्ची रोन लग पिया। ओ बरादरी वाले हो अज पूछो ना मैं बेटी वरी क्यों खुशी की है। इतने साल पहले मेरी बीवी ते मैं कसम खादी सी, मेरा मां बाप आए मैं दरवाजा नहीं खोलना। मेरी बीवी ने कहा मेरा आवे ते मैं नहीं खोलना। एक दिन मेरा मां बाप आया, मैं रोंदियां
کر دیتا میں کمرے چ داخل نہیں ہون دیتا پر کہندا دوسری وار جڑے والے اے میرا ماں باپ بنا وے آیا اے میرا ساس سہرا آیا میری بیوی نے کمرے دے جناب اعلی دروازے کھول دیتے میری بیوی نے بازو پکڑ کے بٹھایا میں لڑائی نہیں کیتی کہ میرا چھڈا کے تو اپنیاں نو مل پیے میرا چھڈا کے اپنیاں نال بیٹھ گئے میرے چھڈا کے اپنیاں نال بول پیے آندا میرا بیٹا پیدا آیا میں رون لگ پیا اج میرا بھی دروازہ بند کرن والا جم پیا ہے کہندا دوسرا بیٹا پیدا ہویا میں پھر ہور ڈریا اج میرا بھی دروازہ بند کرن والا جم پیا ہے تیسرا بیٹا ہویا کہندا مینوں ڈر پے گیا کہندا چوتھی بیٹی پیدا ہوئی تے میں اج مٹھیائی ونڈی ہے مینوں پوچھو میں کیوں ونڈی ہے اج خوش ہو گئے میرا بھی دروازہ کھولن والی کوئی جم پئی ہے تیاں ماپے والی بوئے کھول دے دیاں نے آج کتنے دوست باپ بیٹھے نے تیاں چھڈی پھر دے پر آپ بہنا چھڈی پھر دے عرض کرنا چاہ رہا میں اجنیاں اکھاں چوں آنسو نے مینوں امید اے دلاں چ نرمی لے کے جان گے من لا یرحم لا یرحم جڑا کسے تے رحم نہیں کردا اللہ بھی اودے تے رحم نہیں کردا حاتم تائی دی بیٹی سامنے کھڑی ہے میرے نبی نے کالی کملی اتاری ہے کافر دی بیٹی دا سر کجیا ہے اج سکے چاچیاں دیاں پتیجیاں دے سر چٹے ہو گئے رشتے لاہور دے ڈیفنس چلا بدائے اصل سلیمان دے اندر بہن دیاں تیاں دے سر چٹے ہو گئے میرا ماما رشتے باروں لبدائے ایک میری گل سن لا لاہوریا اوے اصل سلیمان دے عباسی آؤ اوے بدو کی دے عباسی آؤ اوے گردو مذہب تو آن والے آؤ اج گل سن ناصر مدنی تیرے پنڈ آیا ہے آخری باتاں کر رہا ہے اینو اپنے دل وچ لے کے جانا ہے بڑی وڈی میں تیرے گل سمجھانا چاہنا ہے اینو پلے بن کے لے جاؤ میرے نبی سامنے کھڑے نے حاتم تائی دی بیٹی دا سر کجیا ہے فرمایا پیچھے ہٹ جو غلامو آندے نے بٹیاؤ اج میرے گھر رہے میں تانوں پوچھنا چاہنا ہے قربانی دا دن ہوندا ہے پھر عید دا دن ہے کنیاں نے اپنیاں یتیم بھتیجیاں دے گھر بکرے پورے بننے نے کنیاں نے یتیم بھتیجیاں دے گھر چھترے بننے نے قسم اصل سلیمان چ تیرے 4 قربانی دے بکرے کھڑے ایک بکرا رسی سمیت کھول کے رات پرجائی دے بوئے تے جاؤ پھر خیر اس ویلے آیا ہے بہن آپ بکرا دے چلائیں سویرے قربانی ہے تے آپ کراویں سنو ذرا سویرے بچے اٹھے قربانی دے لیلے دی رسی پڑی تے اصل سلیمان دے چوک چا گئے اتھوں لوکا پوچھیا یتیموں او غریبوں تسی تے روٹی کھان جو گئے نہیں لاکھ دا بکرا کتھوں بنے آئے اے میری ماں نے لے آئے اللہ دی قسم اے بچے فرش تے خوش ہون گے اللہ عرش عظیم تے خوش ہو جائے گا تیرے گھر بڑی قربانی پتہ نہیں قبول کے نہیں تیرے یتیم پانجے پتیجیاں دے گھر بننی قبول ہو جائے گی اے لفظ بڑا درد والا ہے تیریاں پانجیاں پتیجیاں عید والے دن تیرے رات تک دیاں اگے روزے آ رہے نے راشن بھر کے تھیلے دا دے آؤ دودھ دکان تو لوا دیوی میریاں بھتیجیاں یتیم نے میرے بھتیجے یتیم نے جدو تیری بیٹی عید والے دن 50,000 دا سوٹ پہنے 55,000 دا سوٹ اپنی بھتیجی نو پہنایا کر تاکہ انہوں باپ نہیں لیا کے دے سکدا پر باپ والے پیار تے دے سکدا ہے آج یہ چاچے تائے کے بینک میں 4 کروڑ بھتیجیاں نو نوکر بنا دیتا ہو سکول دی تعلیم نہیں دلائی یہ نمازی ہر سال حج عمرہ کرتے یہ مسجدوں کے مینار 150 فٹ بنا دیے اسی مینار کے سائے کے نیچے نمازی کی بیوہ عورت رل گئی اور نمازی اور جدن نمازی مرے 3 نمازی کٹھے ہو کے بیوہ عورت دے گھر جایا کرو تیے کام نہیں کرنا تیرا بندہ ساڑھے نماز پڑھدا سی اپنے بچے سکولوں نہیں ڈانے کیوں سنو اتنے سر غلام رسول صاحب میرے ٹیچر ہیں یہ یہاں آپ کے بدوں کی سکول میں پڑھاتے ہیں میں بھی ان سے پڑھا ہوں سنے لفظ سمجھانے لگا ہوں ان کے بعد بچے چھوڑ کے آئے بہن کنی
تنہا 30,000 نا جی 12 ہیں 36 3,60,000 سال داؤ 7,20,000 2 سالاں داؤ ایک بچہ 8ویں چے ایک بچہ 10ویں چے ایک بچہ 12ویں چے کہن پہن فیس میں دیواں گا بچے 2 سالاں چ پڑھ جان گے نوکری تے لگ جان گے تیرے نمازی برا دی عزت بھی بچ جائے گی یتیم بھی رولوں بچ جان گے نوکر بندی بن جائے افسر بن کے اس مسجد نو چندہ دین گے پر آج یہ مسجدوں کو ٹیلوں سے سجانے والوں یہ مسجدوں کو کلینوں سے بچھانے والوں یہ مسجدوں کو فنبی المونیم سے سجانے والوں یہ مسجد میں فنوس یہ بتیاں لگانے والوں اسی بتیوں کے نیچے اسی سلنگ کے نیچے بیوہ عورت کی زندگی رول گئی یتیم بچے نمازی کے رول گئے بتاؤ نمازیوں مینار کے سائے کے نیچے سارے نمازی بیٹھے ہیں مجھے یتیم بچے گلی میں رول گئے میرے محمد دی مسجد کچی سی پر صحابہ دے بچیاں نو چھت دیندی سی صحابہ دیاں عورتاں بیواں نو عزت دیندی سی مسجد نبی کچی سی نبی کھجور دے تنے سن پتے والی مسجد سی پر اپنے مسجد دے نمازیاں نو عزت وقار دیندی سی اج مسجداں چ کلین وچ گئے نمازیاں دیاں جراباں پاٹیاں نے نمازیاں دیاں چادراں پرانیاں نے کسے کروڑ پتی نے مسجد جان کے پوچھیا نہیں بابا تیری پچھلے سال بھی یہی چادر ہے اے سال بھی یہی چادر ہے اور دسو ہے علامہ صاحب نے میرے تو بات خطاب کرنا ہے انہوں نے دسنا ہے فرض نماز مسجد جب پڑھیا کرو سنتا نبل کر پڑھ لیا کرو فرض مسجد تے کیوں لیاندے سجے نو کھبے دی خبر ہو جائے امیر نو غریب دی خبر ہو جائے لوڑ مند دی خبر ہو جائے کہ ایتھے کون بندہ لوڑ مند ہے کون بندہ ضرورت مند ہے اج مسجداں چ تینو چغلیاں لبن گیاں کوئی سیٹھ غریب نہیں لبے گا کوئی سیٹھ غریب نہیں لبے گا بلکہ سیٹھ کول غریب بہن بھی لگے سیٹھ انہوں کول نہیں بہن دے گا اللہ دی قسم اٹھانا ہے او سیٹھو مسجد چ نماز تد پڑھنا آیا کرو جے ہر نماز تو بعد کسے نمازی دی ضرورت پوری کرو ہر نماز کے بعد کسی نمازی کو جرابے لے دو کسی کو چادر لے دو کسی کو سوٹ لے دو اللہ نے تمہیں فرض نماز مسجد میں اس لیے بھیجا آج کتنے نمازی مسجدوں میں جھگڑے کر کے چغلیاں کر کے گھر چلے جاتے ہیں ماں مسجد کے نخرے اس کی چغلیاں کر کے اس کو کہتے ہیں یہ مولوی نخرے کرتے ہیں یہ مولوی ایسے کرتے ہیں سنو یہ میری تقریر کا نچوڑ اپنے دل میں لے کے جاؤ میریاں بہناں بھی پیغام نوٹ کرن میں انہاں لفظاں تے اکتفا کرنا ذرا لفظ سنن والا ہے مسلماناں دا نبی ہے نبیاں دا سردار اللہ عمر میں برکت فرمائے صحت والی ایمان والی زندگی دے میریاں بہناں بھی نوٹ کر لن میرے برا بھی نوٹ کر لن آج دی تقریر اگر تو سب پلے بننی تاڑی زندگی چ انقلاب آئے گا میں تے صرف ڈینا جی سیاں لا رہے ہیں میں تے روٹا ویٹر تے ڈسکاں پھیر رہے ہیں تیری پنجر زمین تے رحمت دا سواگا عرش والے نے پھیرنا میں تے صرف بھائی جان تانوں سمجھان آیا ہے دن دا پلیا رات نو کارا جو نو پلیا نہیں آکھ جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا اسا تانوں سمجھاونا ہی ہے مولوی صرف سمجھاون جوگے نے ہدایت اللہ کو ہے اونچی بولے ہدایت کس کے پاس ہے کسی سے امید نہ رکھو کہ فلاں مجھے ہدایت دے گا اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اسی میں ہماری کامیابی ہے اور اللہ کی قسم اٹھاتا ہوں یہ جناب جتنے بیٹھے ہیں یہ رائے ونڈ والے تبلیغی جماعت والے اپنا کھاتے ہیں اپنا پیتے ہیں اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے صرف یہی بات لوگوں کو سکھاتے ہیں بھئی مخلوق کچھ نہیں کر سکتی بس اللہ سب کچھ کرتا ہے یہی پاکستان میں پاکستان بنانے کا مقصد یہی انبیاء کے آنے کا مقصد یہی اولیاء کا مقصد یہی علماء کرام کا مقصد آج کتنے دوست ہیں تبلیغیوں سے سن سن کے ان کے کان پک چکے ہیں مگر پھر بھی بچہ ڈر جائے تو اس کے گلے میں تعویذ باندھ دیتے ہیں اس آصل سلیمان میں کتنے بچے دکھا سکتا ہوں جن کی ہاتھ پہ ڈوری بندی ہو پوچھئے نا بھی پتر تو ڈوری کو بنی اے مینوں واہی بادی ہے
اچھا جی واہی بادی ہے گیس ہے تے ڈوری بنن نہ ہٹدی ہے تے میدے والے ڈاکٹر آپاں مار دینے ہیں آ ڈوریاں نال ہی واہ ختم کری آنے آ تذابیت والے ڈاکٹر جڑے میدیاں دے ڈاکٹر نے انہاں نوں مار دینے کئی بندے میں ویکھیا اللہ معاف کرے وہ کہندے جی فلانا چوری دس دیندا ہے کہ جے فلانا جو چوری دستا ہے کہ آپ انویسٹیگیشن پولیس ہی ختم کرنے یہ جو تنہاواں کھا رہے ہیں تفتیش دیاں کہ آپ جڑا چوری دستا انہوں ہی تھانے کانے جباؤنے ہیں کہنے 10 فلانے نے چوری کی تھی مسیتوں جتی کنے چکی اگر کوئی بتاتا ہے کہ فلاں بندہ جو ہے نا بس بھئی ایک تویت انہیں کر کے دیتا ہے تے میری ہٹی چلن لگ پئی ہے کہندے نا لوکی گلے چ تویت رکھیا برکت پہ گئی بٹوے چ رکھیا گل چ اگر جے گٹوے چ تویت رکھنا برکت پیندی ہے تے ایک تویت پاکستان دے گلے چ بھی رکھ دو وہ IMF روز منتا کراوندا ہے دیکھو ساڈا قرضہ ہی امترا لے جائے میں نہ سارے نو کہنا ہو جی وہ تبلیغی جماعت اپنا کھا کے اپنا پی کے اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے تمہیں کہہ کے بوڑھے ہو گئے وہ حاجی عبد الوہاب صاحب دنیا سے چلے گئے مولانا فہیم صاحب دنیا سے چلے گئے میں کتنے دوست مولانا نظر صاحب بڑھاپے میں ڈائمنڈ مرکز میں بیٹھے ہوئے ہیں مولانا احمد لاڈ صاحب ہندوستان سے ادھر آتے ہیں میں سب کو پوچھنا چاہتا ہوں ان بزرگوں کی اتنی محنتیں آپ کو بات سنا ادھر آپ کی مسجد میں آتے ہیں پھر بھی کہتے ارے واڑی ہین بیٹھو پڑھو پکو کرارو وہ سارے میوات والے ان کے پاس بیٹھے ہوتے ہیں کھائی جا رہے ہوتے ہیں بولو بھی ایسی ہے نا وہ تبلیغ والے بچارے ادھر سفرہ لگا کے کہتے ہیں آئیں بیٹھیں آپ کا اکرام کریں یہ پنڈ والے انہاں دے سفرے تے بیٹھ جاندے نے کدی گھروں بھی پتیلی پکا کے لے آیا کرو بھی ہم آپ کا اکرام کریں آپ کی نصرت کے لیے آئے ہیں ہم مولوی تو سجدے پڑھیں تو اللہ کا شکر ہی نہیں ادا کر سکتے وہ تبلیغ والے ہی تبلیغ کرتے ہیں بسترا انج موڈے تے رکھیا ہوندا ہے وچ کرنل جرنل میجر افسر نا جی باپڈا دے دوجے تیجے ہوندے تے اوتھے کہے مسیتے جانتے ہوندے چلو نکلو ہوندے چپ اچھا جی چلے جاتے چلو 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 اللہ دی قسمیں جے تبلیغ والے نے انہاں نوں پڑھایا نہ ہوندا نہیں تو ایڈے وڈے افسر نہ انہاں نوں پھڑ کے گٹر چ توندن کڈن والا بھی کوئی سچی گل کر پر یہ تبلیغ کا اثر ہے کہ افسر کی افسری مار دیتے ہیں بولو افسر کی افسری مار دیتے اب میں تمہیں پوچھتا ہوں تم اتنی دیر تبلیغ والوں کے پاس بھی بیٹھے سب کچھ کیا یہی کئی بندے اپنے تویز دھاگے پہ گلے پہ تویز رکھ لیتے ہیں چلو جی برکت پوے گی میں انہوں نے کہنا ہے جڑے تینوں کہندے نے گلے چ تویز رکھ برکت پیندی پہلو پیسے دے میں انہوں سوال کرن لگا ہے جڑے کہندے نے نا 10 جی میرا کام نہیں چلدا اکثر بیماری اج کل پئی بندیاں نوں اے تہاڈے کلے کروڑاں دے ویکھ نے پھر بھی تہاڈی پوری نہیں پیندی تہاڈے ایتھے حاصل سلیمان دے 4 چویرے سینٹر پارک دوجی تیجی چوتھی بن گئی مولوی دی تنخواہ نہیں ودی تہاڈے امام مسجد دی ودی کیڑا امام مسجد کی نام ہے کر صاحب مولانا بلال صاحب تسی میرے کہن تے دل وڈا کر کے 3 نمازاں چ دعا اچھی منگاونی ہے ایک مغرب دی ایک عشاء دی ایک فجر دی 3 نمازاں چ نمازی بہتے ہوندے نے تسی دعا اچھی منگاونی کیویں اگے تے تسی ہولی منگا کے تے چلے جاندے نا اکثر مولوی ہولی دعا منگاندے میرے کہن تے اچھی کی اللہ جننے حاصل سلیمان دے بندیاں دی تنخواہ ہے اونی میری کر دے تے جنی میری ہے یا انہاں دی کر دے کرو گے نا انشاءاللہ یہ ٹلا پہ گیا مولوی اس لئے ڈر گیا اللہ او مستاں والیاں اگر اپنی امام دی تنہائی نہیں ودانی اللہ کرے تہاڈا قلعہ بھی پھر 20 لاکھ تے ہی آ جائے پر تو ہی وہی جتے میں یہ مستوں والوں کو کہہ رہا ہوں کہ اپنی امام کا بھی خیال کریں یہ تبلیغ والے بیچارے اپنا کھاتے ہیں اپنا پیتے ہیں پھر بھی ہمارے لوگ ان کو باتیں کرتے ہیں نہیں کرتے ذرا بات سنیں جو میں بات سمجھانا چاہتا پوری تقریر حضرت صاحب کو میں بھی ادھر بیٹھ کے آدھا گھنٹہ نعت خان کو سنا لاما صاحب نے بھی مجھے سنا ہے ایک کام پیچھے تریا ہوں
मैं इतने बैठा रहा आधा घंटा। हुण गल जिन्ने बैठे जे ना सुनने वाली, कितने दोस्त बाहर बैठे हैं, वो तवीत वाले नूं जाके आंदे जी मेरा काम नहीं चलता, ओ जी मेरी दुकान नहीं चलती, ओ जी मेरा काम नहीं चलता। वो आंदा है 10,000 मैनू फड़ा, तेरा चले ना चले मेरा चल गया। स्वाद ते तादे पहलो तेरा काम चलावे, क्यों भाई? अच्छा कई बंदे इन्ना तवीज़ां ते पक्के होए ने, आ साडे लाहौर तो लैके कसूर तक ते तवीज़ां दी मंडी लगी है ना, जिथों मर्जी करा लो, उधरों उधरों। कोई मौलवी भी करता होवे तो गुस्सा ना करना, मैं चले जाना भाई। कई विच मौलवी भी बैठे होंदे ने जिहड़े करदे ने। मैं उंज मिसाल देन लगा, मेरे अल्लों भावें 5 लाख तवीत करो मौलवी ते कराउन आवाम, मैनू कोई नहीं घाटा, पर एक मेरा भी तो मसला हल करो ना। एक तवीत सानू भी दवो, असी वापडा दे मीटर ते लाइए ते यूनिटी ना डिगे भी। ताडे तवीत होर सारा कुछ करदे, मर जाओ, मौलवी दा मीटर नहीं रोक सकते। आज वादा करें अल्लाह से होने का यकीन हमारे, यार सारे बोले अल्लाह से होने का यकीन हमारे दिलों में आ जाए, और मखलूक से कुछ ना होने का यकीन हमारे दिलों में आ जाए। इसी में हमारी कामयाबी है। सहाबा वाली मेहनत हमारी जिंदगी में आ जाए, नबियों वाली मेहनत हमारी जिंदगी में आ जाए, सहाबा वाला तरीका हमारी जिंदगी में आ जाए, यही हमारी कामयाबी है। आज कितने दोस्त हैं ये जुमले याद करके भी फिर भी औरों से उम्मीद रखते हैं। इधर इत्थे तुहाडे आसिफ सुलेमान मंगल नूं शादियां बहुत कम हुंदियां होणीआं, मंगल नूं शादियां दिन भी बहुत कम पैंदे होने। पता क्यों आंदे ने? नहीं जी मंगल मनूस दे ने, बुध कम सुध। वाह तौहीद वालो, अल्लाह से होने का यकीन हमारे दिलों में आ जाए, मखलूक से कुछ न होने का यकीन हमारे दिलों में आ जाए। अब मैं तुम्हें पूछूं ना कि ये तबलीगी जमात का मूल डालो ना, मंगल को शादी करके दिखाओ ना, दुनिया को बताओ कि मंगल भी अल्लाह का बनाया दिन है। वज़ा में तुम नसारा, तमद्दन में तुम हनूद, ये है मुसलमान जिन्हें देख के शर्माए यहूद। बुतों से तुम्हें उम्मीदें, मंगल से तुम्हें उम्मीदें, बुद्ध से तुम्हें उम्मीदें, खुदा से ना उम्मीदी, बता इसमें और काफरी क्या है? भाई सारे दिन किसके हैं? तो फिर क्यों ऐसे करते हैं आप? दिनों पे उम्मीद ना रखें, अल्लाह पे यकीन। अच्छा ये तबलीग वालों का जुमला मुझे इतना अच्छा लगता है। साडे नमाजी पढ़े लिखे तहज्जुद गुजार भी आंदे, मैनू अल्लाह ते बड़ी उम्मीद है। ओए अक्ल दे अन्ने हो, उम्मीद हुंदी है बंदियां नू बंदियां ते। तानू उम्मीद सी नासर मदनी जलसे च आएगा, नहीं भी होना सी, उम्मीद टुट जानी है। माशाअल्लाह अकबर साहब, ये सामी वड्डी है, नोट इन्हें छोटा दिता है। ये अकबर बड़ा अमीर बंदा है, अल्लाह इहदी उम्र च बरकत पाए। ये भरा सारे सलूक वाले, एक इहदा भरा भी दम दुम करता है, वो भी करता, मेनू पता। अच्छा भाई अल्लाह बरकत पाए। अच्छा भी किन्ने बंदे बैठे जे मैं सवाल करने लगा है, तबलीगी जमात सिखाया है अल्लाह से होने का यकीन, मगर ये पढ़े लिखे बंदे आसिफ सुलेमान में कहते हैं मैनू अल्लाह ते उम्मीद है। वो चलिया उम्मीद हुंदी बंदे नू बंदे ते, अल्लाह दे बारे लफ्ज़ उम्मीद नहीं कहना, उम्मीद में शक होता है। जदों भी कहना है मुझे अल्लाह पे यकीन है, बोलो यकीन में शक होता है। मूसा नबी ने यकीन सी कि सोटा मारांगा अल्लाह हल कर देवे, फिर सोटा मारिया ते रस्ते बने सी कि नहीं बने सी? साडे बंदे मस्जिद च आके भी कहते वो नहीं जी अल्लाह ते उम्मीद रख, अल्लाह ते उम्मीद रख। अच्छा कई ये भी जुमला बोलते हैं अल्लाह दरबार च देर है, अंधेर नहीं। वो चलिया देर तेरे मेरे दरबार च हुंदी है, अल्लाह सारी कायनात दा खालक है, मालक है, कादरे कुल्लो मुख्तार है, बस तू मंगन दी देर तेरे च, वो कर्म करन वास्ते तैयार बैठा है। अच्छा भाई तुसी एक मैनू सवाल दा जवाब, रात दे 2:30 बजे मौलवी बिलाल साहब सुते होण, इस पिंड दा कोई पुराना मौलवी है? कोई पुराना मौलवी? रियाज साहब एक होर ला लो कोई 80-90 साल का बाबा जेड़ा पुराना इमाम होवे पिंड दा, वो रात दे 2:30 बजे बुआ खड़काओ, वो अखां मलदे बाहर निकलन ते पुछन भी खैर ते तुसी आखो मौलवी दम कराउणा, उन्हें ना मैं सवेरे मर जाना है भी तू 2:30 बजे मेरे को आ गया।
اوے بندہ جڈا مرضی نیک ہوئے نا 2:30 بجے بوا نہیں کھولدا، جے کھول بھی لوے تے بھڑا ہی بولدا ہے۔ اللہ آندا رواں جاگدا میں کدی سوندا نہیں۔ اللہ دے بڑی اچھی کہو سبحان اللہ۔ اچھا بھی جس کو اللہ سے پیار ہے ہاتھ کھڑے کرو ہن ذرا مجھے پتہ چلا لے ہن اللہ وری سبحان اللہ نکلی تے میں سمجھاں گا بھی کام ماڑا ہی ہے۔ اللہ وری کنے بولنا ہے رواں جاگدا میں کدی سوندا نہیں، راکھی جگ دے کراں انگ لوندا نہیں، تو پھر وی میرے بوئے آوندا نہیں، ماراں ساتھ میں آپ سوالی نو کیوں چھڈیا میرے در آلی نو، دیواں دان نہ موڑا خالی نو، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ پاک دا وعدہ سندھی وچ بول یا پنجابی وچ بول، پشتو وچ بول یا بنگالی وچ بول، ہندی وچ بول یا ملائی وچ بول، اے نہیں میں کہندا تو عربی وچ بول، جتھوں دا تو ہے تو اوہ بولی بول، اے نہیں میں کہندا قصور والیو تسی پہلو بولو یا لاہور والیا، ٹھہرو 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 اوے بدو کی والیا، تسی پہلو بولو یا آسلا والیا، ٹھہرو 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 رائے ونڈ والیا، تسی پہلو بولو شیخو پور والیا، وارو واری نہیں جے وارو واری نہیں جے، اکو وار سندا اکو اللہ سب دے پکار سندا۔ ہاتھ کھڑے کر کے بولو کھاریاں دی کون پکار سندا ہے؟ اللہ۔ اگلا جملہ کہنے لگا ہوں، بڑا قیمتی جملہ کہنے لگا ہوں، ایتھے جدے کول جاؤ گے لین چ لگنا پینا ہے، ٹائم مک گیا ہے، ٹوکن لو۔ اللہ کی آندا ہے لین نہ قطار نہ منگل ایتوار۔ اب مولویاں نے بھی کام شروع کیتا منگل نو دم کر دے، کئی مولویاں شروع کیتا توار نو دم کر دے۔ واہ بھائی واہ، ہائے ہائے، ماں بھی انی تھی بھی انی پت بھی انا، انا جوائی رب نے سانو بھاگ لایا گو 9 بھی انی آئی ہے۔ او جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا، جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کہ جتھے سمجھاؤن والے ہی پاگل ہو جائے۔ اے اے اللہ، اللہ آندہ لین نہ قطار نہ منگل ایتوار، لین نہ قطار نہ منگل ایتوار، انہوں جدوں بھی پکارو چتے پیر سندا، اکو اللہ سب دے پکار سندا۔ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو جدوں مشکل آوے تے کنوں پکارنا ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑی بنانے والا کون ہے؟ مولویاں نو رجاؤن والا کون ہے؟ تاڑے سامنے پھر زندہ رکھن والا کون ہے؟ آج کنے پیسے کٹھے ہوئے میں جیب چ پائے اینو حفاظت نال مینوں پچواؤن والا کون ہے؟ کئی بندے وچوں حساب لا رہے مولوی نو تو کنے ہو گئے۔ عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، اوے کوٹھی کسے دی ویکھ نہ مریا کر۔ آ سینٹر پر کئیاں کوٹھیاں بنائیاں نا تے آصل سلیمان کسے نو آکے تاڈے پنڈ دا بندہ اوتے کوٹھی بنائی کس طرح چپ کر کل ایتھے کہا وڑدا ہی وڈا کوٹھی بنائی پھردے پے کوئی جی کردے نے لوکی نہیں کردے۔ اے کوٹھی کسے دی ویکھ نہ سڑیا کر، او بولو کوٹھی کسے دی ویکھ نہ سڑیا کر، اوے کوٹھی کسے دی ویکھ نہ مریا کر، او دولت کسے دی ویکھ تو جریا کر، نہ جادو ٹونے کریا کر، نہ شرک دے پوڑے چڑھیا کر، نہ کفر دی بینی وڑیا کر، نہ ویکھی مال شریکاں دے سخ مل دے
نال نصیباں دے پڑھو سوگ مل دے نال باہر والے بھی بولو وچ حاسد بیٹھے نے تے چپ رہن جے دل صاف والے بیٹھے بولو سوگ مل دے نال اللہ جڑے بول دے نے نصیب کھول دے آ جڑے ہن منڈیاں تے گل ہون لگی ہے اوئے سنو فیس بک ماڈل اوئے ایکسکیوز می ماڈل آ 3 ڈبے 4 لگے نے مولوی دی آواز نہیں انہاں نوں آندی اوتھے کمبل چ لگے ہوندے نے آہستہ بولی پاپا سن لیں گے ماما سن اوتھے آہستہ بول توجہ بھائی بڑی قیمتی بات ہے آج کتنے دوست احباب بیٹھے ہیں میں سب کو پیغام دوں گا کتنے بیٹھے ہیں بچوں کسی کی بیٹی کو دیکھنے سے پہلے جو میں نے واقعہ سنایا نا مصطفیٰ کا حضور نے کافر کی بیٹی کے سر پہ دوپٹہ دے دیا اور نال کیا تھی کافر دی ہوئے تھی مسلم دی ہوئے تیاں سب دیاں سانجی مصطفیٰ نے اپنا دوپٹہ اپنی کالی کملی سر پہ دے دی اور میں تمہیں یہ پیغام دے رہا ہوں جتنے یہ میرے دوست احباب سن لیں مصطفیٰ کے ماننے والے کسی کی بیٹی کی عزت کو نہیں دیکھتے صحابہ نے حضور دے سامنے لے آ کے کھڑی کی تھی میرے نبی نے فرمایا انہوں پہن سمجھے آجے انہوں ماں سمجھے آجے جڑے لے توڑ چھڑ کے آیا جے کافر دی تھی حضور دے یاران دا خلاق ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو حیا دیکھ کے مسلمان ہو گئی میرے دوستو میرے بزرگوں تسی بھی اس شعر تو بعد اپنے بچیاں نوں یہ بات سمجھاونی ہے بیٹی کسے دی ویکھ نہ مریا کر نہ رکشے پیچھے چڑھیا کر نہ نمبر چوری کریا کر نہ ویکھی حسن شریکاں دے او سکھ مل دے نال نصیباں دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین